إن الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
انی اراک وقومک فی ضلال وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ اے میرے محبوب جی اس وقت نو یاد کرو جب تھوڑے بابا جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو کیا آزر اپنے باپ آزر نو مخاطب کر کے کہتے ہیں اتتخذ اصناما آلہا اے میرے ابا جانا تسی بتاں دی پوجا کیوں کرتے ہو انی اراک وقومک میں تے تانوں تے تہاڈی قوم نو سمجھنا وا فی ضلال مبین تسی تے میریاں نظراں دے اندر کھلی گمراہی دے اندر جے سیدھے رستے تو کٹ چکے جے ہر قسم کی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی اللہ وحدہ لا شریک دی ذات مقدسہ مطہرہ دے درد و ثنا امام الانبیاء حبیب کبریاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے جو مقام عالیشان میں اس وقت تمہارے سامنے تلاوت کیتا ہے اللہ کی پاک کلام کا 7واں سپارہ سورۃ انعام سورہ الانعام سورۃ کا رکوع 15واں اور سپارے کا رکوع 9واں آج کے اس خطبہ جمعۃ المبارک کے اندر میں جس عنوان کے تمہارے سامنے اپنی معروضات کو رکھنا چاہتا ہوں اور ہے سیرت ابراہیم علیہ السلام کیونکہ ذی الحجہ کا مہینہ بالکل قریب آ چکے ہے اور اس ذی القعدہ کے مہینے کے آخری ایام اور آخری گھڑیاں سے گزار رہے ہیں تو ذی الحجہ کے مہینے کے نال جناب ابراہیم خلیل اللہ کا بڑا گہرا تعلق ہے تو میں مناسب سمجھنا کہ آج کے اس خطبے کے اندر جناب ابراہیم علیہ السلام کی سیرت کے کچھ پہلو تہاڈے سامنے رکھ سکا کیونکہ انہاں دی سیرت تے اتنی زیادہ اللہ دے قرآن نے بیان کی ہے کہ اگر جمعہ دے جمعے بھی لگ جان تے جناب ابراہیم علیہ السلام دی سیرت اور انہاں دا مقام مکمل نہیں ہو سکتا تو انشاءاللہ میں کوشش کراں گا کہ انہاں دی زندگی دے ابتدائی ایام ابتدائی حالات اج دے خطبے دے اندر تواڈے سامنے رکھ سکاں اللہ دے کولو دعا ہے کہ اللہ ہر سچ بول کرنے دی توفیق عطا فرمائے جناب ابراہیم علیہ السلام جس علاقے دے اندر یا جس گھر دے اندر پیدا ہوئے ایک تے اے وے کہ انہاں دی جڑی قوم ہے بتاں دی پجاری ہے بتاں دی پوجا کرن والی ہے لیکن جس گھر دے اندر ابراہیم علیہ السلام پیدا ہوئے اوتھے صرف بتاں دی پوجا ہی نہیں کیتی جاندی سی بلکہ بتاں نوں بنایا جایا کردا سی اور بتاں نوں فروخت کیتا جاندا سی یعنی کہ انج سمجھو کہ بتاں دا جڑا کارخانہ سی جتھے بتاں نوں تیار کیتا جاندا سی قوم دے معبوداں نوں جتھے بنایا جاندا سی اس گھر دے اندر اللہ رب العالمین نے اپنی توحید کا اعلان کرنے واسطے جناب ابراہیم نو پیدا کر دیتا
اور جناب ابراہیم علیہ السلام دے والد کا نام جو اللہ دے قرآن نے دسیا وہ ہے آزر۔ بعض مورخین لکھتے ہیں کہ آزر نہیں بلکہ انہاں دے باپ کا نام سی تارق، لیکن قرآن دے اگر قرآن کو کھنگالیا جائے تو یہ چیز ملتی ہے کہ انہاں دے باپ کا نام آزر ہی ہے، کیونکہ اللہ نے قرآن دے اندر جب باپ کا ذکر کیتا تے نال ہی آزر نام لے کے دسیا کہ ایک قال علی ابی آزر۔ اس وقت کو یاد کرو جدو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو مخاطب کیتا، اپنے باپ نو مخاطب کر کے کیا تو لہذا علم ہویا کہ انہاں دے باپ دا نام آزر سی۔ آزر کہندے نے بتاں نو پوجن والا، بتاں نو بنان والا، کیونکہ آزر جیڑا سی قوم دے بتاں نو بنان والا سی۔ اس واسطے باپ نے لکھیا ہے کہ انہاں دی کنیت سی، لیکن کنیت دی وجہ تو مشہور ہو گئے تاں واسطے انہاں نو آزر کہا جاندا ہے۔ اور جناب ابراہیم علیہ السلام دی والدہ دا نام سی امالہ، جو کہ بہت ہی نیک خاتون، بڑی عبادت گزار سن، لیکن بچپن دے اندر ہی دنیا تو چلیاں گئیاں۔ حضرت ابراہیم علیہ السلام دی جو پرورش دا ذمہ سی شروع تو لے کے ہی انہاں دے باپ یعنی کہ آزر نے کیتا، اور باپ چونکہ قوم دے بت بنایا کردا سی، بتاں نو فروخت کریا کردا سی، بتاں دا کارخانہ لگایا گیا سی، تو جدو جناب ابراہیم علیہ السلام اپنی زندگی دے ابتدائی ایام تے زندگی دے ابتدائی پہلوਆਂ تے جدو جناب ابراہیم علیہ السلام نے قدم رکھیا تو اللہ دے قرآن نو اگر دیکھا جائے تو اللہ رب العالمین فرماندے نے کہ اسی باقی نبیاں تو ہٹ کے جناب ابراہیم علیہ السلام نو انہاں دے زندگی دے جڑے ابتدائی ایام سن انہاں دے اندر ہی انہاں نو سی رشد و ہدایت عطا کر چھڈی سی، یعنی کہ اجے بچپن دے اندر نے تو بچپن دے ایام دے اندر ہی اللہ رب العالمین نے سیدنا ابراہیم علیہ السلام نو وہ جڑی ہدایت سی، نور ہدایت اللہ رب العالمین دی وحدانیت، وہ اللہ نے بچپن دے اندر ہی انہاں نو عطا کر دتی سی۔ باقی تے اے ہویا کردا ہے نا کہ جدوں جنوں اللہ نے اپنا نبی بنانا ہوئے جدوں 40 سالاں دا ہو جایا کردے سن، اس تو بعد اللہ رب العالمین دی طرف رہنمائی آیا کردی سی، لیکن سارے نبیاں تو ہٹ کے اللہ دا جناب ابراہیم علیہ السلام دے نال خاص انداز کہ اللہ رب العالمین نے بچپن دے اندر ہی انہاں نو جڑی رشد و ہدایت سی اللہ نے عطا کر دتی۔ اور اللہ دے قرآن تے اگر غور کیتا جائے تو قرآن بھی اس بات دا اعلان کردا ہے، الہ العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی قوم دے سامنے اس وقت نو رکھیا جائے نام، اللہ جی کس وقت دا ذکر کیتا جائے نام، فرمایا اے میرے نبی اپنی قوم دے لوگاں نو دسیا جائے نام، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ، جدو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو مخاطب کر کے کہندے نے اور اپنی قوم دے لوگاں نو مخاطب کر کے کہندے نے، کہندے کی نے جناب ابراہیم علیہ السلام اتتخذ اصناما آلہا، اے میرے ابا جان تسی انہاں بتاں دی کیوں پوجا پیا کردے جے، تسی انہاں بتاں دی کیوں عبادت پیا کردے جے، انی اراک و قومک فی ضلال مبین۔ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے ابا جان میں تے ویکھ رہا واں تسی بھی گمراہ جے تے تہاڈی قوم بھی گمراہ ہے، اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ اجے جناب ابراہیم علیہ السلام دے زندگی دے ابتدائی ایام نے انج سمجھ لو نا جناب ابراہیم علیہ السلام دی عمر کوئی 10-12 سال ہے، لیکن اللہ نے جناب ابراہیم نو اپنی توحید دا نور عطا
عطا کر چھڑیا ہے۔ اللہ نے جناب ابراہیم علیہ السلام نو اپنی رسالت دا نور نصیب فرما دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور دیکھ دیکھی نے اپنے باپ نے ایک دن مخاطب کر کے کہندے نے اے میرے ابا جان دسیا جائے نا ساڈا خدا کون ہے، ساڈا الہ تے ساڈا معبود کون ہے؟ جناب ابراہیم علیہ السلام دا باپ کہندا ہے اے میرے بیٹے ابراہیم تیرا تے میرا جڑا معبود ہے وہ نمرود ہے۔ جناب ابراہیم علیہ السلام کہندے نے ابا جی میرا تے تہاڈا خدا نمرود ہو گیا تے نمرود نو بنان والا کون ہے؟ نمرود دا خدا کون ہے؟ نمرود دا الہ کون ہے؟ اور اللہ رب العالمین دا قرآن بھی اس بات دا اعلان فرما رہا ہے جدو باپ نے جناب ابراہیم علیہ السلام نو کہا کہ نمرود دا جڑا خدا ہے او اے ستارہ ہے، اے ستارہ جڑا اے نمرود دا الہ تے نمرود دا خدا ہے۔ اور اللہ دا قرآن اعلان کردا ہے فرمایا فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی فلما افل قال لا احب الآفلین۔ فرمایا جناب ابراہیم علیہ السلام نے جدو اپنے باپ دے کولو سارا پوچھ لیا نا ساڈا رب کون تے معبود کون ہے، نمرود دا الہ کون ہے، جدو رات دا وقت ہوندا ہے نا میرے نبی ابراہیم علیہ السلام انجا سمان دے ول نظراں اٹھا کے کی دیکھ دے نے رآ کوکبا، جناب ابراہیم علیہ السلام نے ستارے نو دیکھیا نا تے فرماندے کی نے ھذا ربی، اندا اصل معنی جڑا ھذا ربی اپنے باپ نو مخاطب کر کے کہندے نے اے میرے ابا جان ھذا ربی، کیا اے ستارہ ساڈا رب ہے، کیا ستارہ سانو بنان والا ہے۔ فلما افلا، تھوڑی دیر تک جدو ستارہ رہا نا جناب ابراہیم دیکھ دے رہے، جدو ستارہ چلا گیا تے جناب ابراہیم علیہ السلام کی فرماندے نے لا احب الآفلین۔ ابا جان تسی تے کہندے جے ستارہ ساڈا رب ہے، اے ستارہ ساڈا معبود ہے، اے تے خود ہی ختم ہو گیا ہے، کس طرح رب ہو سکدا ہے، کس طرح تہاڈا معبود تے تہاڈا خدا ہو سکدا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور اگے اللہ دا قرآن اعلان کردا ہے کہ قوم دے لوگاں نوں ویکھیا تے چڑھ دی پیا پوجا کردے نے فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ فرمایا جدو رات دا وقت ہوندا ہے جناب ابراہیم علیہ السلام چاند نو دیکھتے نے ستارے نالوں بہت چمک رہا ہے نا، پھر مخاطب کر کے کہتے نے ھذا ربی، کیا اے ساڈا رب ہے، کیا اے سانو بنان والا۔ سبحان اللہ سبحان اللہ۔ فلما افلا، تھوڑی دیر گزرتی تے چاند بھی چھپ جاندا، چاند بھی ختم ہو جاندا۔ قال لئن لم يهدني ربي، جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں لئن لم يهدني ربي، اگر اللہ نے مینوں ہدایت نہ دیتے، اگر میرے الہ تے میرے پروردگار نے مینوں سیدھا رستہ نہ بتایا لأكونن من القوم الضالين۔ کہ جی میں سارے لوگ گمراہ نے، میں بھی
انہاں دے پیچھے لگ کے گمراہ ہو جاواں گا۔ کہ جناب ابراہیم علیہ السلام نے ایک عقیدے دی گل دس دیتی، لوگوں ہدایت اونی دیر تک نہیں مل سکتی جنی دیر تک اللہ رب العالمین نہ چاہن۔ ہدایت تو ملیا کرتی ہے جدو اللہ کی طرف منظوری ہوا کرتی ہے۔ اور تیرے تے میرے آقا علیہ السلام میرے نبی کا چچا ابو طالب کنی میرے آقا علیہ السلام دی خدمت کی ہے۔ جدو باپ سے دادا دنیا کو چلے جاتے نے، اس چاچے ابو طالب نے میرے آقا کی پرورش کی ہے، میرے آقا علیہ السلام کا خیال رکھے ہے، میرے نبی نو جوان کیتا ہے، آپ علیہ السلام نے شادی کی ہے۔ جدو میرے آقا علیہ السلام نے نبوت کا اعلان کیتا ہے، خود تے کلمہ نہیں دا پڑھیا، لیکن میرے نبی دیا تکلیفاں نو برداشت کرتا ہے، میرے نبی تے آن والیاں پریشانیاں نو برداشت کرتا ہے۔ جدو موت دا وقت آیا، میرے آقا علیہ السلام اپنے چاچے دے کول آ جاندے نے اور آ کے کہتے نے یا امی قل لا الہ الا اللہ۔ اے میرے چچا جان، تسا ساری زندگی میرا بڑا ساتھ دیتا ہے، تسا ساری زندگی بڑا میرا خیال رکھے ہے، لیکن دین دے اندر داخل ہونے واسطے، شریعت دے اندر داخل ہونے واسطے، اسلام دے اندر داخل ہونے واسطے میرے رب نے قانون تے قاعدہ مقرر کر دیتا ہے، قل لا الہ الا اللہ۔ چاچا جان لا الہ الا اللہ کہتے ہو نا، ساری زندگی اسی میرا بڑا ساتھ دیتا ہے، لیکن جب چاچا چاہ رہے ہیں کہتا کیے میں اپنے باپ دادا دے دین کے بہت دوڑے آنا، اللہ اکبر اللہ اللہ، اور نال اللہ رب العالمین نے قرآن دیا کریمہ بنا کے نازل کر دیتے۔ اللہ رب العالمین کا قرآن اعلان فرماتا ہے، فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ فرمایا اے میرے محبوب جی، تسی اگر چاہو کہ میں کسی نو ہدایت دے سکنا، کسی نو سیدھے رستے تے لے سکنا، فرمایا انک لا تہدی، تسی اپنی مرضی نال کسی نو ہدایت نہیں دے سکتے جے، تواڈے بازاں دے نال کسی نو اونی دیر تک ہدایت نہیں مل سکتی جنی دیر تک میں اللہ نے اونوں ہدایت دین دا ارادہ نہ کیتا ہوے، جنی دیر تک میں اللہ نو نہ ہدایت دیواں۔ جناب ابراہیم علیہ السلام پہ اللہ دے کول دعاواں پیا کردے نے، اللہ جی اگر تو مینوں ہدایت نہ دتی تے میں گمراہ ہو جاواں گا۔ تے کدے قوم دے لوکاں نوں دیکھیا تے سورج دی پوجا پیا کردے نے، اور اللہ دا قرآن اعلان کردا ہے، فرمایا فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر۔ اللہ فرماتے ہیں جدو میرے ابراہیم علیہ السلام نے سورج نو ویکھیا تے سورج نال بڑا چمک رہا ہے، بڑا تپش دے رہا ہے، تو جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں هذا اکبر، ایک چاند نالوں بھی بڑا ہے، ایک جناب ستاریاں نالوں بھی بڑا ہے، اور اگے بھی فرماتے ہیں افلا تقال یا قومی۔ جدو تھوڑی دیر گزرتی ہے، جدو دن ختم ہو جاتا ہے، اندے نال سورج بھی ختم ہو جاتا ہے، تو جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں قال یا قومی انی بریء مما تشرکون۔ فرمایا میری قوم دے لوگوں میں تواڈے خدانے برات کرنا وا، اے جنہاں دی تسی پوجا پیا کردے جے، میں انہاں دے وچوں کسے نو بھی نہیں مندا، میں نہ چاند دی پوجا کرنا، نہ میں سورج دی پوجا کرنا، نہ میں ستاریاں دی پوجا کرنا۔ تے جدو جناب ابراہیم علیہ السلام دے باپ نے دیکھیا تے جلدی دے نال جناب جی اپنے راہباں دے کول چلا جاندا ہے، اپنے عالماں دے کول چلا جاندا ہے، تے جا کے کہتا کہ میرے بیٹے نو دیکھا جائے،
لینا میرا بیٹا بڑھیاں بڑھیاں گلاں پیا کردا ہے یہ کہتا نہ میں تواڈے پتراں نوں مارنا نہ میں چند سورت دی پوجا کرنا وا ابراہیم تو مارنا ہے تو کینوں مارنا ہے اللہ کا قرآن اعلان فرماندا ہے فرمایا جدو جناب ابراہیم علیہ السلام نے چاند نوں بھی دیکھ لیا سورج نوں بھی دیکھ لیا ستارے نوں بھی دیکھ لیا تے ہن اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنی توحید کا اعلان کرتے ہیں اور فرماتے ہی نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں او میری قوم دے لوگو انی وجہت وجہی للذی میں تے اپنی پیشانی نو ٹیکاں گا تے اس مالک دے سامنے ٹیکاں گا فطر السماوات والارض جن نے زمین نو بنایا ہے جن نے آسمان نو بنایا ہے جن نے چاند تے سورج تے ستارے نو بنایا ہے حنیفا وما انا من المشرکین جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں کہ میں عبادت کرنا وا اس کلے رب دے اس رب العالمین دی عبادت کرنا وا جس رب نے ساری دنیا کائنات بنایا ہے تسی کہندے جے نمرود ساڈا رب میں ابراہیم اعلان کرنا وا میں تے اس رب دی عبادت کرن والا وا جن نے نمرود نو بھی پیدا کیتا ہے سبحان اللہ سبحان اللہ جدو جناب ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے سامنے اپنے باپ آزر دے سامنے اللہ کی توحید کا اعلان کیتا اللہ کی وحدانیت کا اعلان کیتا تے سچی گل جڑا توحید کا اعلان کریا کردا ہے اون دے پھر مشکلاں تے آیا کردیاں نے امتحان تے آیا کردے نے ازمائشاں تے آیا کردیاں نے اللہ رب العالمین ازمایا کردے نے آیا کہ میرا بندہ میرا پکا موحد بن رہا کہ نہیں بنتا آیا کہ میرا بندہ کی ایمان اندر توحید پرست ہے کہ نہیں ہے اور جناب ابراہیم علیہ السلام نے تو اللہ کی وحدانیت کا اعلان کیا ہے کہ نال میرے ابراہیم تے ازمائشاں شروع ہو گئیاں نے سب تو پہلے اللہ کی طرف جب کا حکم آیا فرمایا ہے میرے نبی ابراہیم اپنے باپ کو توحید وال دعوت دیو نا اپنے گھر والوں کو توحید دے ول بلاؤ نا بچوں کو معاشرے کو دعوت دینی سوکھی ہویا کرتی ہے اپنے گھر والوں کو سمجھانا بڑا ہی مشکل ہویا کرتا ہے اپنے گھر والوں کو توحید دی دعوت دینی بڑی مشکل ہویا کرتی ہے خطرہ ہویا کرتا ہے کہ میں اپنے باپ کو توحید دی دعوت دیتے اپنے باپ کو سیدھے راستے دے ول بلایا تے میرا باپ مینوں گھر وچوں کڈ دے گا اور بالکل اسی طرح میرے ابراہیم علیہ السلام دے نال ورنہ اللہ کا قرآن کی اعلان کرتا ہے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنكَ شَيْئًا اپنی امت کے سامنے میرے ابراہیم نبی دے تذکرے کو جاننا اس قال لأبی یا ابتی جدو جناب ابراہیم نے اپنے باپ کو کیا یا ابتی اے میرے ابا جان لما تعبد ما لا يسمع اسی انہاں دی عبادت کیوں کرتے جے ما لا يسمع جڑے سن بھی نہیں سکتے ولا یبصر جڑے دیکھ بھی نہیں سکتے ولا یغنی عنک شیئا کہ ابا جیوں
ਉਹਨਾਂ ਦੀ ਇਬਾਦਤ ਕਿਉਂ ਪਿਆ ਕਰਦੇ ਜੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਨਾ ਨਫੇ ਦੇ ਮਾਲਕ ਨੇ ਨਾ ਤੁਹਾਡੇ ਨੁਕਸਾਨ ਦੇ ਮਾਲਕ ਨੇ। और तेरे ते मेरे माशरे दे अंदर अज भी कोई ऐसे बदकिस्मत ते बदनसीब पाए जाते ने जदों बंदा जिंदा सी ते उदों किसी दे नफे नुकसान नूं नहीं पहुंच सकदा सी, जदों मर गया इहदी कबर ते दरबार बना दिते गए ने, इहदे मेले लगाए जाते ने कि ये जनाब जी ये लोकां दीयां हाजतां पूरीआं करन लग पिया। जदों जिंदा सी ते बेचारे नूं खाण वास्ते रोटी नहीं मिलिया करदी सी, जदों जिंदा सी ते अपनी हाजतां पूरा नहीं होया करदियां सन। अज अगर मनामन मट्टी दे थले चला गया ते अज जनाब जी हाजत रवा ते मुश्किल कुशा बन गया, लोकां दी हाजतां नूं पूरा करन वाला बन गया। जनाब इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने ऐ मेरे अब्बा जान उन्हां दी इबादत क्यों पिया करदे जे जेड़े ना तुहाडे नफे नुकसान दे मालक ने, ना तुहाडी गल नूं सुन सकदे ने, ना इहदा जवाब दे सकदे ने। और अगे अल्लाह का कुरान ऐलान करता है जनाब इब्राहिम अलैहिस्सलाम अपने बाप को तौहीद दे वल बुला रहे ने और कहंदे की ने या अबाती इन्नी कद जानी मिनल इल्मी मा लम यातिका फत्तबिअनी अहदिका सिरातन सविय्या। जनाब इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने ऐ मेरे अब्बा जान या अबाती ऐ मेरे प्यारे अब्बा जान। देखो बाप मुशरक ते फिर भी अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम किते आसन अंदाज दे नाल अपने बाप नूं मुखातब करदे ने, कहंदे ने या अबाती इन्नी कद जानी मिनल इल्मी। अब्बा जान ठीक है तुसी बुतां दी पूजा करदे जे, तुसी चंद सूरज दे पुजारी जे, तुसी नमरूद नूं अपना इलाह ते अपना खुदा मानदे जे। इन्नी कद जानी मिनल इल्मी। अब्बा जान जेड़ी चीज अल्लाह ने तुहानू नहीं दे दी वो अल्लाह ने मैनू अता कर दी है। अल्लाह ने मैनू अपनी नबुव्वत रिसालत अता कर दी है, अल्लाह ने मैनू अपनी तौहीद दा इल्म अता कर दिता है। ते अब्बा जान तुहाडे वास्ते हुक्म है ऐ मेरे अब्बा जान मालम यातिका फत्तबिअनी अहदिका सिरातन सविय्या। अब्बा जान मेरी पैरवी कर लो ना, मेरी इत्तिबा कर लो ना, जिस चीज दे वल मैं बुलाना उस चीज दे वल आ जाओ ना ते अल्लाह तुहानू सीधे रस्ते दे वल हिदायत दे देगा। और अगे जनाब इब्राहिम अलैहिस्सलाम भी फरमाते ने या अबाती ला ताबुदिश शैताना इन्नश शैताना काना लिर्रहमानी असिया। अब्बा जान शैतान की पैरवी ना करे जे, शैतान दे पीछे ना लगे जे, शैतान दे बंदे नूं वरगलाण वाला है, शैतान दे बंदे दे कोलों बुराइयां करन वाला है, शैतान दे अल्लाह का दुश्मन है। या अबाती इन्नी अखाफु अन यमस्सक अज़ाबुम मिनर रहमानी फतकूना लिश्शैतानी वलिया। अब्बा जान मैनू डर क्या लगता है जेकर तुसी मेरी पैरवी ना कीते, अगर तुसी मेरा कलमा ना पढ़िया, अगर तुसी मेरी गल ते अमल ना कीता ते अब्बा जान मैनू डर क्या लगता है अय्या मस्सक अज़ाबुम मिनर रहमानी किते अल्लाह दी तरफ तुहाडे ते अज़ाब ना आ जाए, किते अल्लाह दी तरफ तुहाडे ते पकड़ ना आ जाए, ते किते तुसी शैतान दे दोस्तां दे विचों ना हो जाओ। और जनाब इब्राहिम दे बाप ने की जवाब दिता सोना वीरा, जवाब बाप कहता है काला अरागिबुन अंत अन आलिहते या इब्राहिम। ओ इब्राहिम मैं इन्हां खुदावां नूं बनावण वाला हां
میں انہاں خداواں نوں تیار کرن والا واں، تو میرا ہی بیٹا ہو کے تے انہاں دی نافرمانیاں پہ کرنا ہے، تو میرا ہی بیٹا ہو کے تے کہنا انہاں دی نہ اتباع کرو، انہاں دی عبادت نہ کی جائے، انہاں دے نام تے چڑھاوے نہ چڑھائے جان۔ اللہ اکبر اللہ، اور کے بعد کی کہتا ہے لا لم تنتہی لا ارجمنک واہجرنی ملیا۔ جدو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ کو توحید دے ول طاقت دیتی، اپنے باپ کو اللہ دی توحید دے ول بلایا تے باپ جناب جگر دے اندر آ گیا، تکبر دے اناد دے اندر آ گیا تے اپنے بیٹے نو کہندا ہے او تو میرا ہی چاہیا تے مینوں ہی اج سمجھان واسطے آ گیا ہے۔ اج کل دیاں بھی کئی ایسیاں اولاداں نے جڑیاں اپنے ماپیاں نو جناب برا بھلا کہندیاں نے، اپنے ماں پیانوں چڑکدیاں نے، اگر باپ کسی برائی دے کام تو روک دے، اگر اپنی اولاد نو باپ سمجھاتا ہے کہ بیٹا اس کام دے قریب نہیں دا تو جانا، اے تو کام نہیں دا کرنا، اندے نال تیری بھی عزت تے آن جائے گی، میری بھی عزت تے آن جائے گی۔ تے اج دا نوجوان بول کے کی کہندا ہے تو ریا ایڈا سمجھدار ہے، تو ریا ایڈا عقلمند، تینوں تے دنیا دا پتہ ہی کوئی نہیں دنیا کس طرح چلیا کرتی ہے۔ جناب دنیا تے چند تے پہنچ چکی بڑے تک دنیا تے لگا پھرنا ہے، نا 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 میرا انہاں ماپیاں دی قدر کریا کرنا۔ جناب ابراہیم علیہ السلام دا باپ اور جناب ابراہیم دا جواب سننا، اللہ کے نبی ابراہیم علیہ السلام نے جب اپنے باپ کو توحید دے حق بنایا تے باپ کا جواب دیے، باپ کو کہتا ہے لا لم تنتہی لا ارجمنک، اے ابراہیم اگر تو توحید دے باز تو باز نہ آیا، اگر تو لوگاں نو اللہ دے ول بلان تو باز نہ آیا، لا ارجمنک میں تینوں پتھر مار مار کے ختم کروا دیاں گا، میں تینوں پتھر مار مار کے رجم کروا دیاں گا، واہجرنی ملیا۔ اگر تو پھر بھی باز نہ آیا میں تینوں اپنے گھر دے وچوں کر دیاں گا، تینوں میں اپنے گھر دے وچوں بے دخل کر دیاں گا، اپنی جائیداد دے وچوں بے دخل کر دیاں گا۔ تے جدوں جناب ابراہیم علیہ السلام نے سنیا دیکھنا میرا جناب ابراہیم دا جواب دیے، اللہ کے نبی ابراہیم علیہ السلام فرماتے ہیں قال سلام علیک، او باپ جڑا ابراہیم نو دھمکیاں پہ دیندا ہے، ابراہیم میں تینوں ختم کروا دیاں گا، تینوں مروا دیاں گا، تینوں گھر دے وچوں کر دیاں گا۔ جناب ابراہیم علیہ السلام فرماتے نے ابا جان مینوں مروانا چاہندے تے مروا دیو، گھر دے وچوں کڈنا چاہندے تے کڈ دیو، تسی تے گھر دی گل کردے جے، میں تے تہاڈا علاقہ بھی چھڈ کے جان واسطے تیار ہاں۔ تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنا جناب بھی سامان بنے ہیں تے گھر دے وچوں نکلدے پے تے نال کی کہندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ جناب ابراہیم علیہ السلام اپنا گھر چھڈ کے پہ جاتے ہیں تے پھر بھی اپنے باپ نو برا بھلا نہیں کرتے۔ وہ اج دے نوجوانا اگر تیرا باپ بوڑھا ہو گیا ہے، تیرے باپ تے صحیح والی عمر آ گئی ہے، اج تو اپنی گھر والی دے آگے لگ کے اپنے باپ کو گھر دے وچوں کڈ دینا ہے، اپنے باپ کو کھانا دین تو تنگ آ گیا ہے۔ وہ باپ جس کلے باپ نے 10-12 بچیاں نو جڑا کلا باپ پالیا کردا سی، اج 10-12 بچے مل کے اس باپ دی روٹی پوری نہیں کر سکتے، اج دے سارے بیٹے مل کے اس باپ نو کھانا نہیں دے سکتے۔ ایک بیٹا کہندا ہے جناب بابا دوسرے گھر تے چلا جانا، دوسرے بیٹے دے کول چلا جانا، میرے کول اتنے پیسے نہیں دے، میرے کول اتنے خرچے نہیں دے تاکہ میں تیرے اخراجات کو اٹھا سکاں۔ اوے میرا سوچنا جدوں تو چھوٹا ہویا کردا سی، جدوں
جدوں تیرے بچپن دی عمر ہویا کرتی سی اے او باپ کلا کما کے لے آیا کرتا سی تے تیرے پورے گھر نوں چلایا کرتا سی تواڈے سارے بہن بھراواں نوں پالیا کرتا سی تے اگر اج اس باپ کو ضعیفی والی عمر آ گئی ہے اس باپ تے اگر اج بڑھاپا آ گیا ہے اس باپ کو اج ضرورت ہے تے تیرے سہارے دی ضرورت ہے لیکن اگر تو اس ضعیفی دی عمر دے اندر اپنے باپ نوں گھر دے وچوں کر دیتا دوسرے بھرا دے گھر دے اندر بھیج دیتا جانا اپنے دوسرے بیٹے دے گھر دے اندر چلا جانا میرے کو تیرے اخراجات نہیں اٹھائے جاتے وجہ کی جناب دی گھر والے نہیں مانتے کہ اندا باپ دے گھر دے اندر رہے نا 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 ویرا اے والدین نے نا دی خدمت کر لینا اسی تے ایسے ایسے اس کائنات دے اندر لوگ بیٹھے نے ایک دن میں پڑھ رہا سا جناب جی عرب دے اندر دو بھراواں نے آپس دے اندر مقدمہ کیتا ہے اور مقدمہ کس بات تے کیتا ہے ایک بھرا دی عمر 100 سال ہو گئی ہے دوسرے بھرا دی عمر 50 سال ہے تے مقدمہ اس گل تے کیتا ہوا ہے انہاں دی جڑی بڈھی اماں ہے او دی عمر 150 سال ہو گئی ہے اور چھوٹے بھرا نے بڑے بھرا تے مقدمہ کیتا ہے عدالت دے اندر کیس دائر کروایا ہے میرے بڑے بھرا نوں 100 سال ہو گئے نے میری ماں دی خدمتاں پیا کردا ہے کہ میں مقدمہ اس چیز دا رکھنا وا کہ میری جڑی ماں ہے میرے سپرد کیتا جائے نا میں اپنی ماں دی خدمتاں کرنا چاہنا وا میں اپنی ماں دے خیال رکھنا چاہنا وا اے میرا والدین دی خدمتاں کریا کرنا اللہ دے نبی ابراہیم دی سیرت بھی ہو چیز ملدی ہے جناب ابراہیم دے باپ نے تھکیاں دتیاں نے کیا ابراہیم میں تینوں ختم کرا دیاں گا تینوں گھر دے وچوں کر دیواں گا جناب ابراہیم علیہ السلام فرماتے نے ابا جی تسی جو کرنا چاہتے تے کر لو میں تہاڈا گھر چھڈ کے جان واسطے تیار ہاں اپنا کنبہ قبیلہ چھڈن واسطے تیار ہاں مارا کھان واسطے تیار ہاں لیکن اللہ دی توحید تے کدے بھی نہیں آن چاہن دیاں گا اللہ دی توحید دا اعلان کرتا رہاں گا اور ایک ہی بس نہیں بلکہ اللہ دا قرآن تے اعلان کرتا ہے جب جناب ابراہیم علیہ السلام جا رہے ہیں تے کہندے کی نے قال سلام علیک ساستغفر لک ربی او باپ جن نے ابراہیم نو مارن دیاں دھمکیاں دتیاں نے گھر دے وچوں کڈ دتا ہے جاندی وار بھی اس باپ نو دعاواں دیندے جا رہے نے تے کہندے کی نے سلام علیک ابا جان تواڈے تے اللہ دیاں سلامتیاں ہون اللہ دیاں رحمتاں ہون ساستغفر لک ربی تے میں اللہ دے کولوں تواڈی ہدایت واسطے دعاواں کردا رہاں گا اوے اج دے نوجواناں ابراہیم دی سیرت تو کوئی سبق حاصل کرنا باپ نے تے اپنے گھر دے وچوں بھی کر دتا ہے جائیداد وچوں بھی بے دخل کر دتا ہے اج دا باپ تے اپنے بچیاں نوں گھر بھی بنا کے دیندا ہے جائیداداں بھی بنا کے دیندا ہے تے پھر بھی نوجوان اپنے باپاں نوں بے دخل کر چھڈدے نے اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام نال کہہ رہے نے ساستغفر لک ربی انہ کان بی حفیا جناب ابراہیم علیہ السلام فرماندے نے ابا جان میں اللہ دے کولوں تواڈے واسطے مغفرت دیاں دعاواں کراں گا اللہ دے کولوں میں تواڈے واسطے بخشش دیاں دعاواں کراں گا واعتزلکم وما تدعون من دون اللہ وادعو ربی عسى ألا أكون بدعاء ربي شقيا اللہ کے نبی جناب ابراہیم علیہ السلام اپنے باپ نو سلام کہہ کے جا رہے ہیں اپنے باپ کو چھڈ کے جا رہے ہیں اپنے گھر کو چھڈ دیتا کنبے قبیلے کو چھڈ دیتا اور اپنی قوم کے لوگوں کے اندر آ جاتے ہیں اور قوم والوں بھی آ کے یہ اللہ کی توحید کی دعوت دیتی اللہ کی توحید دے ور بلایا انشاءاللہ وقت کے بالکل مختصر ہے لیکن جناب ابراہیم علیہ السلام کی سیرت اور انہاں دے آنے والے امتحان وہ تے بہت
تو زیادہ نے انشاءاللہ اتنے ہی اتفاق کرنے ہیں کیونکہ اگے ذوالحجہ کا مہینہ آنے والا ہے اس حوالے سے آپ چند چیزاں تو سامنے رکھنیاں ہیں اللہ رب العالمین کے کو دعا ہے کہ اللہ سانو سارے صحیح معنی دے اندر جناب ابراہیم علیہ السلام کی صورت پر عمل کرنے کی توفیق عطا فرمائے اور اللہ سانو سارے ابراہیم علیہ السلام کو اپنا نمونہ بنانے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ